دعا کرو بھائی عبداللہ یاسین صاحب تشریف لے آنے، عبداللہ یاسین اسلامک سینٹر والے، انہاں دے والدین فوت ہو گئے، اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرما دے۔ جڑ ٹر گئی قبر اندر او چلیا نہیں لبنی، او بندیا نہیں لبنی، جی ٹر گئی قبر اندر او چلیا نہیں لبنی، او بندیا نہیں لبنی، ہو گئی میٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں لبنی، او چلیا نہیں لبنی، تو کر خدمت دعا لے صدائے ساتھ نہیں رہنا، نہ بھول جاویں کہ ماں بلوں کدی بھی نہ نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، تو رو رو کے پکارے گا پر ادوں ہاں نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا، رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا، غماں تو سر چھپاون دی، غماں تو سر چھپاون دی، پھر کدرے تھا نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، جے ٹر گئی قبر اندر او چلیا ماں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی، فقیرانہ صدا کر چلے صدا خوش ہو۔